چکن نگٹس تیزی نال مقبول ہون والی اوہ غذا اے جیہڑی ساڈے بالاں دی روزانہ خوراک وچ تیزی نال شامل ہو رہی اے۔ نگٹس بظاہر تاں بہت مزیدار تے غذائیت نال بھرپور لگدے نیں، پر حقائق ایہدے توں اکا مختلف نیں۔ ایہہ اوہ زہر اے جیہڑا ساڈے بالاں دی صحت تیزی نال خراب کر رہیا اے۔ امریکہ دی وڈی یونیورسٹی مسیسپی دے میڈیکل سینٹر نے اپنی کھوج دے نتیجیاں چ آکھیا اے کہ بہترین ہون دیاں دعویدار کمپنیاں دے بنائے نگٹس وی انتہائی غیر معیاری نیں، جیہڑے کسے وی طور بالاں دی صحت واسطے ٹھیک نہیں۔ بازاروں ملن والے نگٹس وچ گوشت دی مقدار انتہائی گھٹ، جد کہ آندراں، چربی تے پیسیاں ہوئیاں ہڈیاں ودھ مقدار چ ہوندیاں نیں۔ پاکستان وچ جنی تیزی نال نگٹس مقبول ہو رہے نیں، بالاں دی زندگی لئی اونے ہی خطرے وی ودھ رہے نیں۔ اسیں پروٹین دے ناں اتے اپنے بالاں نوں نگٹس تے کھوا رہے ہاں، پر ایہہ اوہ دھوکا اے جیہڑا در حقیقت اپنے بچیاں نال آپ وڈی دشمنی اے۔ ایہہ اوہ بیماری اے جیہڑی اسیں آپ روپئیے خرچ کر کے سہیڑ رہے ہاں۔